سائڈ تے وچوں وقفہ رہو چل یار ایڈو وقفہ دے یار ہٹ چلا عورتیں کو وقفہ رہو عورتیں کو کیا جوان نہیں تساں تساں وقفے وچ رہو نا مسئلہ پہ کوئی شرم کوئی حیا ہوندی ہے سائڈ تے تھیو 7 بجے لے کر یار نہیں ایتھا پرائیویٹ بندے کو اوتے چڑھا کے ٹرک دے اوتے لوکیں کو ذلیل کروایا ویندا پئے لہذا اسا اعلی حکام کنے گزارش کرنے کہ اینے اوتے نوٹس کیتا ونجے اے ساری مہری بیڑی ایتھا آیا کڑن اے تسا دے دے پر ایمانداری نال لسائے اٹا ملے آواز اچھی کرو ملے ہاتھ تو کھڑا کرو شناختی کارڈ گن پرائیویٹ بندے لہا یار عبدالمجید پرائیویٹ بندے لہا یار لہا پرائیویٹ بندے کیا ہے دیکھو چوک ہاشم تو مکینہ نہیں تھا